تو رب دے حبیب کو منگیا ہے، آتا ہے انہیں کچھ منگتوں پہ پیار سا ایسا، خود بیک دیں خود کہیں منگتے کا بھلا ہو۔ مالک کونین ہیں پاس کچھ رکھتے نہیں، دو جہاں کی نعمتی ہیں ان کے خالی ہاتھ میں۔ اے جڑا عشق رسول دے نعرے واج رہے نا، اے جڑی درباراں مزاراں دے رونق نا، اے جڑیاں قبراں تے چادراں پیاں چڑھ دیاں تے دعاواں پیاں ہوندیاں نا جنازیاں تو مگروں، تے مرن والیاں نوں لوگ اپنے نوں یاد پہ رکھدے نے، چھیں چھمائی ختم پہ دعاوندے نے تے جا کے یاسیناں پڑھدے نے تے دعاواں مرنے نوں کردے نے۔ اے احمد رضا دی برکت جے، اونوں بھلیو نا تہاڈا محسن جے۔ لوکاں دے بڑی دیر دا منصوبہ بنایا سی بھی ولڈوزر پھیر دیو قبراں تے، اور جنہ نبی دی ماں دے قبر تے ولڈوزر پھیرتا، مومنہ دی ماں سیدہ خدیجہ پاک دی قبر تے ولڈوزر پھیرتا، جنہ ولڈوزر سیدہ پاک کائنات دی شہزادی تے حضور دیاں ساریاں شہزادیاں دے قبراں تے امہات المومنین دیاں قبراں، جنہ حضرت امیر حمزہ نو نہیں بخشیا۔ تے بمب تے تیرے بھی ملک چلائے نا انہوں نے، دادا صاحب بھی چلیا، باوا صاحب بھی چلیا، کیڑا دربار ہے جتنے نہیں چلیا بمب؟ عبداللہ شاہ غازی تو شروع ہو جاؤ تے امام بری تک جاؤ تے سارے مزاراں تے بمب چلائے انہاں، پر رونق نہیں کٹی۔ یہ جڑی رونق نہیں نہ کٹی انہوں احمد رضا کہندے جے۔ جدن داتا صاحب بمب چلیا نا، رات تقریباً 11 بجے بمب چلیا، کنے بجے؟ تے گیٹ کورا بند ہو گئے تے 60-70 لوگ شہید ہو گئے سی، 300-400 لوگ زخمی ہوئے جی۔ یہ سارا بڑا ماحول ہویا، اللہ تعالیٰ معاف فرمائے، جو کورا خون ہی خون ہر بنے تے بہت پریشانی ہوئی۔ تے تانوں پتہ ادن فجر ٹائم داتا صاحب کنیاں بندیاں نماز پڑھی ہوئے گی؟ ادن تے کوئی بھی نہیں گیا ہونا، ہزارہ رات بمب چلیا ہے، 60 بندے فوت ہو گئے، شہید ہو گئے، 300-400 زخمی ہو گیا، کرفیو لگ گیا پورے لاہور وچ، خبراں چل گیاں، لوگ تے ڈر کے بہ گئے ہونے ہیں۔ 6,500 بندے نے فجر دی 2 رکعتاں پڑھیاں نے اتھے، جبکہ ساری رات دربار بند رہا ہے۔ آخری ٹائم سورج نکلنا والا سی تے پھر دربار کھولیا، لوگوں نے کہا ادھر آ، مرنا ہے تے داتا دے قدماں چ مرنا ہے۔ اے جڑا جذبہ ہے نا، اے احمد رضا ہے۔ لوکاں میلاد شریف تے فیرن کیتی، اسلحے چلائے، بمب جلوساں چ چلائے تے اگلے سال ود نکلے نا جلوس، اے احمد رضائی۔ لوکاں 11ویں نو آکھیا خنزیر تو پیڑا ہے، ہاں نظر اللہ نیاز حسین دے بارے بھی آکھیا سور خنزیر کھاندے نے، پر اگلے سال لوکاں 4 دی بجائے 6 دیگاں پکائیاں۔ اے دا نام احمد رضائی، اے دا نام احمد رضائی۔ لوکاں نے کیا سی صلاۃ نہیں پڑھن دینی، ساڑیاں مولویاں پہلے بھی پڑھی تے مگروں بھی پڑھی تے نماز تو بعد بھی پڑھی۔ اے دا نام احمد رضائی۔ تانوں عرب شریف دا ایڈا وڈا علاقہ ہے، مصر تو لگ کے او سعودی عرب تے سارا ایداں دیاں داڑیاں والے بابے نہیں نظر آؤ گے۔ ایس خطے چ سونیاں پگاں جڑے بنتے ہیں تے مٹھی تو سونیاں داڑیاں رکھ دیو، اے احمد رضائی۔ آج بھی جڑے قرآن پاک نو پھڑ کے چوم کے پھر کھول دیو، اے دا نام احمد رضائی۔ ہاں اے جی احمد رضا مصطفیٰ جان سلام شمع بز میں ہدایت پہ